बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। محمد یعقوب آسی ٹیکسلا پاکستان۔ مشتاق عاجز ہوراں دی کتاب پھلاہی پنجابی شاعری، اس دے اتنے ایک لیکھ سرناواں ہے کالے کوکلے، پہلی قسط۔ مشتاق عاجز ہوراں نے پہلوں تا ایک لمھی چپ وٹی رکھی۔ مینوں لگدا ہے وہ سپی وچ بندے موتی لئی بڑی ضروری سی۔ عمراں دا تجربہ تے ورتارا شیر نوں پکاندا ہے، پٹھی سمجھ لو۔ ککھ پتان سڑ بل جاندے نے، اٹ پکی ہو کے نکلدی ہے، کچ داتا کشتا بن جاندا ہے، جڑا انسانیت دے باہر دسدے زخماں تے پھوڑیاں دے نال نال اندر دیاں گجیاں پیڑاں تے سدیاں دا بھی دارو ہو جاندا ہے۔ سیپاں دی چپ ٹوٹدی ہے تے پھر موتی کھلر جاندے نے۔ بابے ہوراں دے کچھ موتی ساڑے تکر اپڑے نے۔ انہوں نے سن 2000 وچ اردو شاعری آئینے سے باہر دے سرنامے نال پیش کیتی۔ سن 2008 وچ اردو غزلاں الاپ تے پھر سن 2011 وچ اردو دوہے سمپورن تے ہن سن 2016 چڑھیا تے پنجابی شاعری پھلاہی دے ناں نال سجنا تکر اپڑ گئی۔ یار زندہ صحبت باقی، اللہ سونا بابے ہوراں نوں حیاتی دیوے تے سانوں ہور سچے موتی لبھدے رہن۔ پھلاہی تے پھلاہی دی جو دوواں دا رنگ ٹنگ سارا کچھ بس اپنے آپ ورگا ہے، کتے ندی نالے، کتے سوکا، کتے مٹی تے وٹا رلے ملے، کتے گھٹ کتے ود، کتے واند کتے چراند، کتے بچڑیاں، کتے درخت، کتے بارانی، کتے چائی تے نال نہری بھی۔ اس جو وچ اکو تھاں تے کئی رنگ جمع ہو گئے نے۔ سارے رنگ دھرتی دے وچ پھلاہی دے نکے وڈے رکھ، کنڈے بھی تے بور بھی۔ بور تو مینوں وہ دوہا پھر یاد آ گیا، امبوا لاگا بور۔ مشتاق عاجز ہوری کہندے نے یہ سارے رنگ ٹنگ تے انہاں دی، مشتاق عاجز ہوری شعر کہندے نے یہ سارے رنگ ٹنگ تے انہاں دی رسان شعراں دا رس بن جاندی ہے۔ اتوں پنجابی زبان دی سانچ، چھاچھی تو پٹھواری تے پٹھواری تو ماجھی تکر دیاں بولیاں وچ حرف، لفظ، ورتارے دی رنگا رنگی ہور بھی سنپ بن جاندی ہے۔ رسماں ریتاں دی مٹی وچ گنیاں ہوئیاں لوک بن گیاں انساناں دے رویے، صدراں، چال، لاڈ، دکھڑے، ہاڑے تے ہوڑے۔ زندگی دے کنے ہی رنگ نے، کنے ہی سواد سات نے، جنہاں دی دھوپ چھاں تے کن مین وچ صدراں بھی پنگردیاں نے تے تڑکو بھی جمدے نے۔ چاواں تے لاڈاں دے ہلارے بھی ہوندے نے تے دکھڑیاں دے ہاڑے بھی۔ جیون جا ہویا۔ مشتاق عاجز ہوری اس جیون دے نال کھہ کے دھرتی نال جڑ کے اپنے اندر دی گل کوئی لون مسالہ لائے بغیر اپنے کاری نال سانجھی کردے نے تے پھر وہ گل نیری گل نہیں رہندی، دھڑکنا تے ہنجواں تے ہاسیاں دی سانجھ بن جاندی ہے۔ ایتھے بس نہیں، عاجز ہوراں نے شعر دیاں لوک صنفاں دا پلو نہیں چھڈیا۔ کدرے مائیے، کدرے ٹپے، کدرے گیت، کدرے وین، کدرے سٹاں تے پھٹ تے کدرے پھٹاں دے پھل پھلائیاں بھی بن جاندے نے تے کنڈیارا بھی تے پولی بھی، اک بھی تے اک سن بھی، دب تے برو، کانے تے نڑے، کچھ نگر کچھ پھوکلے۔ جے میں جینا ہے، حیاتی دا پند کرنا ہے تے سارا کچھ تے نال نال رہے گا۔ میٹھا میٹھا ہپ تے کوڑا کوڑا تھو نت نہیں چلدا، کدے کدے چل بھی جاندا ہے۔